سبحان اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ یا رسول اللہ نبی پاک دی پاک حدیث دسے جان نبی دی جان حسین دی لما سجدہ ہویا جدی تعظیم خاطر ود سجد تو شان حسین دی لما سجدہ ہویا جدی تعظیم خاطر ود سجد تو شان حسین دی دیوانے بچپن میں توڑ نمائے جس نے اور کنی پکی زبان حسین دی اور جنت دا پئی طواف کر دی جنہ کی تی پہچان حسین دی اور جنتوں نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ اور جنتوں دا پئی طواف کر دی جنہ کی تی پہچان حسین اور کاٹے نفے دی فیر پرواہ کا دی تے جدوں حق دی گل تے اڑی دائے انا خان تے غیرت دی مندری وچ نگ اپنے خون دا جڑی دائے تے سڑے بچیاں شہادت دی پیگ اتے چوٹا عظمت دا لین نو چڑی دائے اور چڑھ کے نیزے دے اتے حسین دسیا اور لوگوں انج قرآن نو پڑھی دائے چڑھ کے نیزے دے اتے حسین دسیا اور لوگوں انج قرآن نو پڑھی بلو کوئی جو قرآن مو پڑھی دائے بڑا کمال دا سے یاد آ گیا جیدے وچ عیب کوئی ہووے کدے او مال نہیں بکیا صدا بک دے نہ دے لجے کدے لج پاک نہیں بکیا جیدے کوئی ہووے کدے او مال نہیں بکیا صدا بک دے نہ بے لج کدے لج پاک نہیں بکیا زمانہ بک گیا ناصر کہ تو دستا دیتا جان لئی کہ نہیں بکیا تے اس ویلے علی دا لال نہیں بکیا یہ نہیں بکیا تے اس ویلے علی دا لال نہیں بکیا اور عقل ہووے شعور ہووے عقل ہووے شعور ہووے تے نہ بندہ سیداں تو دور ہووے اور
علی نو منن دی اکو ہی شرط ہے پیو دا پکا ضرور ہووے اور عقل ہووے شعور ہووے تینا بندہ سیداں کو دور ہووے علی نو منن دی کوئی شرط ہے پیو دا پکا ضرور ہووے اس محفل دا کوئی نہیں مل پیندا اور جتھے ذکر آلے اطہار دانی حبدار جو آل اولاد دا نہیں حبدار جو نبی مختار دا اے جنہیں اس دربار والکان کی تھی سرکار دانے احمد خدا دا خاص دشمن وفادار جو علی سرکار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق اور صدقہ علی دا منگی جے رب کولوں اللہ اس دے کم سوار دینا اور روٹی منگے فقیر جے علی کولوں علی اٹھا دے انہوں قطار دینا اور روٹی منگے فقیر جے علی کولوں علی اٹھا دے انہوں قطار دینا تپرت جہان طوفان دے اور خیام فورانا نعرہ حیدری جدوں کوئی مار دیندہ یا جمل توڑ دیندہ سنگل کہتیاں دے تے علی ڈبیاں بیڑیاں تار دیندہ یا جمل توڑ دیندہ ڈبیاں بیڑیاں تار دینا جتھاں لبدی تھاں نہ تھاویاں اکو علی والا پلہ ویکھے آئے او جنہیں خیبر نو ماریا کنڈ پرنے اکو علی والا اللہ ویکھے آئے او جنہیں خیبر نو ماریا کنڈ پرنے کو علی والا اللہ ویکھیا تے شب ہجرت تلواراں دی چھاں تھلے او ستا پیر علی گلا ویکھیا او اسی علی نو کیوں نہ پیر منیے او اساں علی وچوں اللہ ویکھیا مولا منیے اساں علی وچوں اللہ ویکھیا تے بیٹھا اس نوں کیویں کوئی نظر آوے بیٹھا اس نوں کیویں کوئی نظر آوے تے صورت دسے نا جنوں کھلوتے آندی او جڑا علی دے بابے نال بغض رکھے
سمجھدیاں او جڑا علی دے بابے نال بغض رکھے او دے نال کی لوڑ سمجھدیاں تے تم فرش کی عرش تے پئی ہوئی کملی والے محبوب دے دوتیاں کملی والے محبوب دے دوتیاں اور کی داد دیواں تیرے فیصلے نو بعض حضرات ایسے نا صرف توحید دے تے زور پاندے نا بارہ شاہ فرماندے نا جھوٹ موٹ رسول دے ساگ بندے نالے بنو خدا دے سادڑے وے جو خادعون اللہ والذین گلاں کرنو لام سادڑے وے ایک رمز توحید دی گج گئے ایک کوڑ کہانیاں وادڑے وے وارے شاہ جو مرد خدا دنی صدا خلق تو رہن رادڑے وے کیا فرمان دینا کہ مداد دیواں تیرے فیصلے نو پہ دید بے دید نو دینا کدی چھیڑ تو ذکر رسالت دا سہ وقت توحید نو دے اے حاکم کوئی چنگیائی تے نہیں میں اتھلو عید نو دے جنڈا پاک حسین دا پھڑ کے میں ووٹ یزید نو دینا جنڈا پاک حسین دا پھڑ کے بے مثل زمانے تے